مريا ربي شنكر يا آٹا بگڑ کے بن دی ڈبل روٹی دودھ بگڑ کے بن پنیر میاں گھوڑ بگڑے تے بنے شراب چنگی لکڑ بگڑے تے ہووے شتیر یار بگڑے یار بگڑے تے صدا رقیب ہوندے دشمن بگڑے تے ہووے اخیر میاں تیمی بگڑے تے بنے پنچایت ممبر ٹھیک ہے بندہ بگڑے تے ہووے وزیر میاں كل دنیا بگڑ دی بگڑ جاوے محبوب بگڑے تے ہووے اخیر میاں باقی رہ جاندا مٹر پنیر میاں تھینک یو سرب جی توری اگلے آرٹسٹ دی اناؤنسمنٹ لئی ریڈی نے تے میں اج دی سٹیج دا جو گیت ہے تہاڈی سب دی ڈیمانڈ او باری کھول کے ¡Gracias!